माशाल्लाह शाबाश मुगले की कदर है उस भाई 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 शुक्रिया जनाब जी शौकी इकराम गुजर होनी दुनिया लगी राजनीतिक क्लब ऑफ पाकिस्तान اللہ جس کو دے دے فلاح کے دے دے یا بہا کے دے دے ہیں اللہ ہی دیتا ہے جی اگلے راؤنڈ وچ مڑلا جی گھوڑا چینج ہوتی ہے میرے دوستو سرے تے جانا پئے گا رائے دے تے کہ کلب آف پاکستان جی چوہدری شاستر مستعار احمد بڑا گھوڑا بڑا چوہدری استاد کے عمر بڑا چوہدری خالد نے مومن میرا بڑیاں چوہدری عمر بڑا بڑا حاجی محمد حاجی ملک حق نواز کو
نصیب آئی والا وڈ سٹارٹ ادھر پیچھے آ جا اتنے آ جا ہری چولی والا تھوڑا رشی کمر مار